الصلاة والسلام على عباده الذين اصطفى اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فأعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. نون والقلم وما يسطرون. نون والقلم وما يسطرون. نون والقلم وما يسطرون. ما أنت بنعمة ربك بمجنون وإن لك لأجرا غير ممنون وإنك لعلى خلق عظيم. نون والقلم وما يسطرون. قسم ہے دوا دی اور قسم ہے قلم دی وما یسترون، اور قسم ہے جو کچھ لکھ دینے. ما انت بنعمت ربک بمجنون، نہیں ہو تسی ساتھ نعمت رب اپنی دے دیوانے.
وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونٍ، اور بے شک ہے واسطے تواڈے البتہ اجر بے انتہا، وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ، اور بے شک تسی البتہ اوپر خلق عظیم دے ہو۔ سامعین محترم، اللہ سبحانہ و تعالی دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دے وچوں جس مقام ذی شان دا ترجمہ میں اس وقت عام فہم اپنی اور تساڈی پنجابی زبان دے اندر تساڈے گوش گزار کیتا ہے، پہلے اس مقام دی پہچان فرما لینا۔ اے مقام عالی شان اللہ مالک الالام ذوالجلال والاکرام دی پر رحمت کتاب دا 29 سپارہ، سپارے دا رکوع تیسرا، سورت دا نام سورہ قلم، سورت دا ابتدائی مقام۔ اللہ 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 والو، میں اس وقت دی نزاکت دے پیش نظر کسی تمہید، تفصیل اور تطویل دی طرف نہیں جانا چاہتا۔ میں بڑے اختصار دے نال اپنی معروضات نو بڑے اختصار دے نال اپنی گزارشات نو تواڈی خدمت دے اندر رکھن دی کوشش کرانگا، اس واسطے کہ میں مقامی ہون دی وجہ تو زیادہ ٹائم نہ لگانا چاہنا اور نہ تواڈا لینا چاہنا۔ میرے بعد خطیب دل پذیر حضرت مولانا قاری عبدالحفیظ صاحب، اللہ انہاں دی زندگی دراز فرمائے، کچھ وہ بیمار نے، اللہ انہاں نو صحت کاملہ عطا فرمائے۔ چونکہ انہاں دی تقریر ہون والی ہے، میریاں تقریراں تسی سندے رہندے ہو، اور اللہ نے زندگی عطا فرمائی، زیست و حیات نے وفا کی تھی، تقریراں سندے رہو گے۔ اللہ الرحمن دے سچے قرآن وچوں جو مقام ذی شان میں اس وقت تلاوت کیتا ہے، اس مقام ذی شان دا شان نزول، نازل ہون دا پس منظر، تہے منظر اور پیش منظر وے کہ آمنہ دے لال پیکر حسن و جمال، صاحب شرف و کمال، پیغمبر بے مثال اور ساری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ، گاج کے کہو صلی اللہ علیہ وسلم، نو مکے دے ظالمہ کافرہ نے جس طرح جسمانی تکلیفاں پہنچائیاں، میرے تے تواڈے پیر و مرشد علیہ السلام نو مکے دے ظالماں نے
روحانی تے قلبی تکلیفاں بھی پہنچائیاں۔ جسمانی تکلیفاں انہاں انج پہنچائیاں کتے میرے تے تواڈے پیر و مرشد علیہ السلام تے سنگ باری کیتی، میرے تے تواڈے آقا علیہ السلام نو پتھر مارے، انہاں ظالماں نے میرے تے تواڈے آقا علیہ السلام دی راہ وچ کنڈے کھلارے، انہاں ظالماں نے میرے تے تواڈے پیر و مرشد علیہ السلام دے سر پاک وچ کوڑا سٹیا، انہاں نا ہنجاراں تے ظالماں نے آمنہ دے لال علیہ السلام دے گل پاک وچ کپڑا پا کے وٹ دے کے پھا دین دی بھی کوشش کیتی، انہاں ظالماں نے میرے تے تواڈے مصطفیٰ علیہ السلام نو شیب ابی طالب دے اندر 2.5-3 سال دا عرصہ قید بھی کر دیتا، جتھے انہاں ظالماں نے جسمانی تکلیفاں پہنچائیاں، اوتھے مکے دے ظالماں نے روحانی تے قلبی تکلیفاں بھی پہنچائیاں۔ روحانی تکلیفاں انج پہنچائیاں، توجہ میری طرف، کتے انہاں آکھیا محمد صلی اللہ علیہ وسلم اے ساحر مشہور ہے، اور لوگوں اے محمد نہیں جے اے مزمم ہے، توبہ اللہ میری توبہ۔ انہاں ظالماں نے آکھیا کہ اے محمد صلی اللہ علیہ وسلم دم کٹا بے نسل ہے، پنجابی چ جنوں کہا جاندا ہے اوترا، کہو معاذ اللہ، کہنے لگے ادا نام و نشان مٹ جانا، نہ نام رہنا نہ نشان رہنا۔ کیوں؟ بندے دا نام رہندا تے نرینا اولاد نہ رہندا، اے دے بچے فوت ہو گئے نے، تیاں ہی تیاں نے، تے جنہ چر اے دنیا تے زندہ ہے دا نام زندہ، جدو اے فوت ہو جائے گا دا نام و نشان مٹ جائے گا۔ عرشاں والے نے اپنے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام دا قدم قدم تے دفاع کیتا ہے، اور میرے خدا نے میرے مصطفیٰ دیاں راکھیاں حفاظتاں ڈیفینس تے دفاع زندگی دے ساہ ساہ نال کیتا ہے، دم دم تے قدم قدم نہ کیتا ہے۔ اور نہ آکھیا محمد صلی اللہ علیہ وسلم تیرا نام مٹ جانا ہے، تو بے نسل ہے۔ عرشاں تو آواز آتی ہے محبوبہ تو نہ گھبرا، میں آپ جواب دیواں گا۔ آواز آتی ہے انا آتینا گل کوثر، انا آتینا گل کوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر۔ اے میرے محبوبہ انا آتینا گل کوثر، میں تیرا نام و نشان نہیں مٹن دینا۔ سونیا کی ہویا جے تیرے حقیقی سلبی بیٹے فوت ہو گئے نے، انا آتینا گل کوثر، میں تینوں روحانی اولاد انی عطا کر دیواں گا،
تینوں اینی کثیر امت عطا کر دیواں کہ تیری امت قیامت دیاں کنداں تک آوندی رہے گی تے درود و سلام دیاں بارشاں تیرے تے پاندی رہے گی. قیامت تک واسطے تیرے امتی آندے رہن گے تے میرے محبوبہ درود و سلام دے پھول تیرے تے نچھاور کر دے رہن گے. انا آتینا گل کوثر اے دے معنی کئی نے اے محبوبہ اساں نے تینوں کثیر امت عطا کر دیتی ہے. انا آتینا گل کوثر میرے سونیا اساں نے تانوں خیر کثیر عطا کر دیتی ہے. انا آتینا گل کوثر میرے لاڈلیا اساں نے تانوں حوض کوثر عطا کر دیتا ہے. انا آتینا گل کوثر میرے محبوبہ اساں نے تانوں مقام محمود عطا کر دیتا ہے. انا آتینا گل کوثر میرے لاڈلیا اساں نے تانوں مقام شفاعت عطا کر دیتا ہے. انا آتینا گل کوثر میرے محبوبہ اساں نے تانوں قرآن پاک عطا کر دیتا ہے. انا آتینا گل کوثر میرے سونیا میں تینوں نبوت رسالت عطا کر دتیاں نے. انا آتینا گل کوثر میرے لاڈلیا میں ختم نبوت دا تاج تیرے سر تے رکھ دیتا ہے. انا آتینا گل کوثر میرے محبوبہ میں قیامت دیا کندا تک دے لوکاں واسطے تینوں پیغمبر بنا کے بھیج دیتا ہے. رب نے میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام دا دفاع کیتا. سونیا فصل لربک وانحر ان شانئک هو الابتر تو بے نسلہ نہیں تیرا دشمن بے نسل ہے دم کٹا ہے اوتر ہے. تیرا نام نہیں مٹے گا تیرے دشمن دا نام میں خدا مٹا کے چھڑا گا. سونیا تیرا نام گونجدا رہے گا تیرے نام دے چرچے رہن گے. تیرا نام آسمان دیاں بلندیاں تے فضاواں وچ ہواواں وچ اور کائنات دے چپے چپے تے چمکدا رہے گا دمکدا رہے گا پھیلدا رہے گا پھولدا رہے گا اور گونجدا رہے گا. تیرے نام دے کائنات دے چپے چپے تے محبوبہ تذکرے ہوندے رہن گے. اور بولو ہو رہے نے کہ نہیں ہو رہے نے ہوندے رہن گے. میں تے کہا کرنا کہ میرے آقا جے دنیا تے آئے نہیں سن تے میرے مصطفیٰ دے چرچے پہلو ہو رہے سن. تسا کہنا جناب پہلو ہو رہے سن. مینوں ایس کتاب دے اتارن والے دی قسم ہے کہ اجے عیسیٰ علیہ السلام نہیں آئے موسیٰ علیہ السلام نہیں آئے. پروانیوں میرے وقت تکنا اجے یوسف کنانی نہیں آئے اجے ابراہیم خلیل اللہ نہیں آئے اجے میرے نوح نبی دنیا تے نہیں آئے. اوے اجے آدم پیغمبر بھی نہیں بنے. میرے آقا علیہ السلام دے چرچے نہ نبیاں دے آن تو پہلے بھی ہو رہے ہیں. تسا کہنا جناب کتے گل لکھی ہے رب دے قرآن چ لکھی ہے. سپارہ تیسرا جے اج محبت نال قرآن سن لو. ڈاکٹر مینوں روکیا کہ یزدانی 2 ہفتے تقریر نہ کر. میں بڑی کوشش کرنا بریک لان دی لیکن نہیں میرے کولوں پرہیز ہو سکتا. میں اج حکم دی تعمیل واسطے حاضر ہو گیا. اللہ نو جب تک منظور ہویا میں تواڈے سامنے حاضر رہاں گا. اجے میرے آقا دنیا تے نہیں آئے نہ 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 کوئی نبی بھی دنیا تے نہیں آیا تے میرے آقا دے چرچے ہو رہے ہیں. کہو سبحان اللہ. تسا کہنا جناب کتنے لکھا سنو آواز آتی ہے وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ
لما آتيتكم من كتاب وحكمة ثم جاءكم رسول مصدق لما معكم لتؤمنن به ولتنصرن قال أقررتم وأخذتم على ذلكم إصري قالوا أقررنا قال فاشهدوا وأنا معكم من الشاهدين. اللہ سارے مجمع دے سینیاں نو اج قرآن دے نور نال منور فرما. قرآن سن کے تڑپ جایا کرو، محبت دا اظہار کریا کرو. اور میرے برادر، اللہ نے آدم علیہ السلام نو عالم ارواح، عالم دنیا دی گل نہیں، عالم ارواح کٹھا کیتا. آدم جی، نوح جی، خلیل اللہ جی، ذبیح اللہ جی، کلیم اللہ جی، اے دوسرے ہو تیسرے ہو، سارے نبی جمع ہو جاندے نے. اللہ فرماندے نے اے نبیو جی رب جی میں تانوں کلاہ نبوت نہ مرصع کر دیواں، کلاہ رسالت نہ سرفراز کر دیواں، تانوں نبوتاں دے دیواں، کتاباں دے دیواں، شریعتاں دے دیواں. اے نبیو تانوں زمین تے بھیج دیواں، دنیا تے کل دیواں. اے نبیو تہاڈیاں کتاباں دا سکہ جاری ہووے، تہاڈیاں نبوتاں دی مور جاری ہووے، تہاڈیاں شریعتاں دا قانون نافذ ہووے. اے نبیو میرے نال وعدہ کر کے جانا، تہاڈے کسے دے عہد وچ، دوران وچ، نبوت دے وقت وچ ایک آمنہ دا لال آ جائے، میرا آخری پیغمبر آ جائے. اے نبیو میرے نال وعدہ کر کے جو تساں کی سلوک کرنا ہے. اللہ جی تسی فرما دیو اساں نے کی سلوک کرنا ہے. فرمایا اے نبیو لتؤمنن بی ولتنصرن. اے نبیو جدو آمنہ دا لال آ جائے پھر اپنی نبوت دا سکہ نہیں چلانا، بلکہ آمنہ دے لال دا سارے نے تابعدار بن جانا. اور کعبہ دے خدا دی قسم ہے اے تذکرے چرچے میرے تے تواڈے پیر دے وابیوں ادو ہو رہے نے جدو آدم اجے پیدا ہوئے نہیں پیدا ہوئے. اس عہد دے مطابق، اس میثاق دے مطابق، اس اقرار دے مطابق جتنے انبیاء پھر دنیا تے آئے اور جتھے اپنیاں نبوتاں دا پرچار کرنا ہے، اللہ دی توحید دا اعلان کرنا ہے، اوتھے میرے مصطفیٰ دی آمد دا ڈنکا بجان بھی آئے. تسا کہنا جناب کیویں؟ اور دور نہ جاؤ، نیڑے مکائیے رب دا قرآن. آ دو نبی نے نا باپ بیٹا اسے میثاق دے مطابق بیت اللہ نو بنا کے تے پتہ کی کر دینے؟ عرضاں کر دینے ربنا وابعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمت ویزکیہم انک انت العزیز الحکیم. اے رب جی منگو کی منگ دیو، رب جی دے دیو دے دیو. اور پتہ بھی لگا کاموں کی والو کہ ابراہیم خلیل اللہ، اسماعیل ذبیح اللہ علیہ السلام دوویں نبی جدو منگ دینے جو منگ دینے اور جتھے منگ دینے خدا کو لو منگ دینے. بولو کدے کو منگ دے رہے؟ ذرا گج کے بولو کدے کو منگ دے رہے؟ آپ باہر والے ہو تسی بولو کدے کو منگ دے نے؟ پتہ لگا نبی جو منگ دینے جدو منگ دینے عرشاں والے خدا کو لو منگ دینے. صدقے جاواں رب جی دے دیو. وَابْعَثْ فِيهِمْ رَسُولًا مِّنْهُمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِكَ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَيُزَكِّيهِمْ إِنَّكَ أَنتَ الْعَزِيزُ الْحَكِيمُ.
اے تے نبی نے نا جڑے پہلے آئے نے. آؤ میں چھیکر تے گل مکاواں. آیا ایک آن والا میرے آقا تو پہلو تے سارے نبیاں تو پچھوں. انہاں دا نام مسیح علیہ السلام. اے فرماندے نے اے بنی اسرائیل میں آیا تواڈے ول نبی بن کے آیا. جناب اور کی حکم ہے؟ فرمایا ومبشرا برسول یاتی من بعد اسمه احمد ومبشرا برسول یاتی من بعد اسمه احمد فلما جاءهم بالبينات قالوا هذا سحر مبين. اللہ فرماندے نے مسیح سلام آئے تے فرماندے نے قوم نو میں تواڈے وال نبی بن کے آیا. ایک اور گل کرنا آیا. آمنہ دے لال دی خوشخبری سنان آیا. اور حالی نے اپنی بولی چاکھے. حالی آندہ قبیلے کا بت ایک جدا تھا. قبیلے کا بت ایک جدا تھا. کسی کا حبل تھا کسی کا صفا تھا. یہ عزا پہ وہ نائلہ پہ فدا تھا. اسی طرح گر گر نیا ایک خدا تھا. نہا ابر پنا میں تھا مہر انور. اندھیرا تھا فارون کی چوٹیوں پر. چلن ان کے جتنے تھے سب وحشیانہ. ہر ایک لوٹ مار میں تھا وہ یگانہ. فسادوں میں کٹتا تھا ان کا زمانہ. نہ تھا کوئی قانون کا تازیانہ. یکا یک ہوئی غیرت حق کو حرکت. بڑا جان بے بو کو بے صبر رحمت. ادا خاک بتوان کی وہ ودیت. چلے آتے تھے جس کی دیتے شہادت. ہوئی پہلوے آمنہ سے حویدہ. دعائے خلیل اور نوید مسیحا. ہوئی پہلوے آمنہ سے حویدہ. دعائے خلیل اور نوید مسیحا. اے آمنہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تشریف لے آئے. آمد دیاں خوشخبریاں نے. آمد دیاں بشارتاں نے. آمد دے میاں نکارے بج رہے نے. آمد دے ڈنڈورے پٹ رہے نے. آمد دیاں دہائیاں پیاں نے. آمد دے چرچے ہو رہے نے. جتھے نبیاں نے کیتے صدقے جاواں انہاں کتاباں نے بھی کیتے. اور جنیاں انہاں نبیاں تے کتاباں اتریاں نے نا انہاں کتاباں میرے مصطفیٰ دی آمد دا اعلان کیتا. تساں کہہ رہے جناب کتھے لکھیا ہے؟ سنو رب دا قرآن. اپنا دل اج اس قرآن دے نور نال منور کر لے. بے نصیبہ اج قرآن سن کے اپنے دل نو ٹھار لے. اج قرآن سن کے اپنا کلیجہ ٹھار لے. اج قرآن دی بارش دے نال اپنی دل دی بستی شراب کر لے. دل دی بستی آباد کر لے. سننا انہاں کتاباں نے بھی میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام دی آمد دا اعلان فرمایا. یہ سپارہ نام ہے قرآن دی پروانے. مولا فرماتے نے الذین یتبعون الرسول النبی الأمی الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل یامرہم
بالمعروف وینہون عن المنکر ویحل لهم الطیبات ویحرم علیہم الخبائث ویضع عنہم اصرہم والاغلال التي كانت عليهم فالذين آمنوا به وأزروه ونصروه واتبعوا النور الذي أنزل معه أولئك هم المفلحون. قرآن نہیں سمجھے آ سمجھاوا آواز ہوندی ہے یاجدونہ سپارہ نامہ دے یاجدونہ مکتوباً عندہم فی التوراۃ والانجیل. اوے اس پیغمبر علیہ السلام دیاں آن دیاں نشانیاں تورات وچ بھی سن تے انجیل وچ بھی سن. یجدونہ قرآن سن قرآن یجدونہ مکتوباً عندہم فی التوراۃ والانجیل. پہلیاں کتاباں چ بھی لکھیا اس نبی دے آن دے متعلق ایدیاں علامتاں ایدیاں خوبیاں ایدی صفات ایدی آن دیاں بشارتاں پہلیاں کتاباں بھی دے رہیاں نے. نہیں پتہ لگا ایک قرآن دی آیت اور سن لو سپارہ 26 ہے. اللہ فرماندے نے محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل کزرع اخرج شطأہ فآزرہ فاستغلظ فاستوى علی سوقہ یعجب الزراع لیغیظ بہم الکفار وعد اللہ الذین آمنوا وعملوا الصالحات منهم مغفرة وأجرا عظيما. ذلك مثلهم في التوراة ومثلهم في الإنجيل. اور میرے آقا دے آن دے اعلان جنہیں نبیاں نے کیتے ایویں انہاں دیاں کتاباں نے بھی کیتے. پتہ لگا اجے میرے مصطفیٰ اجے میرے آقا وہابیو تواڈے پیر آمنہ دے لال پیکر حسن و جمال صاحب شرف و کمال پیغمبر بے مثال امام الانبیاء خطیب الانبیاء خاتم الانبیاء صاحب کعبہ کوثین او ادنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تشریف نہیں لے آئے دنیا تے لیکن آن دے چرچے پہلے ہو رہے تے جدو آ گئے صدقے جاواں آ گئے اور آئے تے سراپا عظمتاں بن کے آئے سراپا شان لے کے آئے سراپا شرافتاں لے کے آئے سراپا فضیلتاں لے کے آئے سراپا رفعتاں لے کے آئے سراپا نجابتاں لے کے آئے سراپا مقام لے کے آئے سراپا عزتاں لے کے آئے سراپا تعریفاں لے کے آئے سراپا مدحتاں لے کے آئے اور جناب آئے میرے مصطفیٰ علیہ السلام آدم دی انابت لے کے آئے نوح دی استقامت لے کے آئے ہود دی ہدایت لے کے آئے صالح دی صالحیت لے کے آئے اور صدقے جاواں ابراہیم دی خلیلی لے کے آئے اسماعیل دی حلیمی لے کے آئے موسیٰ دی کلیمی لے کے آئے ایوب دا صبر لے کے آئے ادریس دا درس لے
کے آئے, یونس دی دعا لے کے آئے, موسیٰ دی کلیمی لے کے آئے, زکریا دا ذکر لے کے آئے, یحییٰ دا زہد بن کے آئے, ارے عیسیٰ دی عبادت بن کے آئے, عیسیٰ دے خامد بن کے آئے, فاطمہ دے ابا بن کے آئے, حسنین دے نانا بن کے آئے, بلال دے آقا بن کے آئے, رب ذوالجلال دے غلام بن کے آئے. میرے مصطفیٰ آئے تو سراپا شان بن کے آئے. اور کعبہ دے خدا دی قسم ہے جڑی شان پھر آمنہ دے لال پائی, نہ پہلے کسے پائی نہ قیامت تک کوئی پا سکے گا. میرے برادر, انہوں نے آخیا تیرا نام کنے لینا ہے؟ رب نے آخیا محبوبہ کہن والیاں دا کسے نہیں لینا, تیرا لین والے لیندے رہیں گے. نہ ان تو پہلے بھی گونج رہا ہے, گونجدا رہے گا, گونجدا رہے گا, گونج رہا ہے. اوے میں تے کہا کرنا وا قیامت دا دن ہوئے گا, حشر دا دہاڑا ہوئے گا, اتھے بھی نہ گونجے گا تے بابیاں دے پیر دا گونجے گا. کدا گونجے گا بابیاں دے؟ گج کے بولو کدا گونجے گا بابیاں دے؟ آدم جواب دیں گے, نوح جواب دیں گے, خلیل اللہ جواب دیں گے, ذبیح اللہ جواب دیں گے, کلیم اللہ جواب دیں گے, سارے جواب دیں گے. سارے کہیں گے اذهبوا الی محمد, اور آج جانا جے تے محمد کو جاؤ. اور محشر دے میدان وچ گونجے گا تے وہابیاں دے پیر دا نام گونجے گا. گونج کونا گونجے, رب زمانتا دیندا. فرمایا لم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک. سونیا تیرا نام کائنات وچ گونجدا رہے گا. دنیا دی کو طاقت تیرا نام مٹا سکتی؟ گج کے بولیا کرو, مٹا سکتی؟ اور دیکھو نا دنیا تے آئے اذان وچ جتھے خدا دا نام مصطفیٰ دا نام کہو سبحان اللہ. اور تکبیر وچ جتھے خدا دا نام اوتھے مصطفیٰ دا نام, کلمے وچ جتھے خدا دا نام اوتھے مصطفیٰ دا نام, نماز وچ جتھے سبحانک اللہ اوتھے اللہم صلی علی. نام مصطفیٰ دا گونج رہا, گونجدا رہے گا. اور جب تک وہابیاں دا بچہ بچہ انشاءاللہ اے نام دا پھریرا لہراندا رہے گا. اللہ اللہ, بچہ جمدا ہے نا, بچہ جمدا ہے. اے ٹیب کا جدی صحیح نہیں, میں اگوں بند کرا دینی نہیں تے باہر سٹ دینی. ایک تساں مصیبت پائی. بچہ جمدا تے آندے نے میاں ہوراں نوں بلاؤ بانگ اخوانی. میاں صاحب آندے نے, آن کے آندے نے اللہ اکبر اللہ اکبر, اشہد ان لا الہ الا اللہ, اشہد ان لا الہ الا اللہ. اگے کی اشہد ان محمد رسول اللہ. اور میرے نبی دا نام گونجیا کہ نہیں؟ بچہ جمدا ہی ہے, او دے کان وچ آواز آئی ہے تے وہابیاں دے پیر دی آواز آئی. اللہ اکبر اللہ اکبر. ہن مسیتے جناب جانا, اوتھے بانگ ہو رہی ہے. جوان ہویا نا بچہ تے مسیتے جا کے آپ بانگ آندا ہے اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر, اشہد ان لا الہ, اشہد ان لا الہ, اشہد ان محمد رسول اللہ. مسجد دے مناریاں تے گونج رہا تے میرے مصطفیٰ دا نام گونج رہا. دساں قبر وچ جائیں گا, سوال ہوئے گا من ربوں کا, دوجا سوال ہوئے گا من نبیوں کا. اور قبر وچ بھی نام گونج رہا ہے تے وہابیاں دے پیر دا نام گونج رہا ہے. جدو حشر وچ جائیں گا, محشر دا میدان ہوئے گا, اوے اوتھے بھی خدا دی قسم حوض کوثر تے کھڑا ہوئے گا تے ساڈا پیر کھڑا ہوئے گا.
رب چرچے کر رہا رب چرچے کر رہا جدا نام خدا بڑھائے چڑھائے پھیلائے چمکائے دمکائے دنیا دی کو طاقت مٹا سکتی سن ذرا انہیں آخیا تیرا نام مٹ جانا ہے ہائے ہائے رب نے آخیا تساں مٹ جانا ہے نبی دا نام کوئی نہیں مٹا سکتا انہیں آخیا اے مجنون ہے انہیں آخیا اور لوگوں اے مجنون ہے دیوانہ ہے پاگل ہے کتھے انہیں آخیا سپارہ 14 انہیں ظالمان نے آخیا وَقَالُوا يَا أَيُّهَا الَّذِي نُزِّلَ عَلَيْهِ الذِّكْرُ إِنَّكَ لَمَجْنُونٌ کہنے لگے دیوانہ جے نہیں سمجھ آئی سپارہ 23 میں انہاں ظالمہ آکھیا وَيَقُولُونَ أَإِنَّا لَتَارِكُو آلِهَتِنَا لِشَاعِرٍ مَجْنُونَ اللہ کو دیوانہ جے اے دی آنکھیں نہ لگیا جے اے دا سر پھریا اے دی بلائی منظر ہلی ہے جدونا دیوان توجہ میری طرف جدونا دیوانہ آکھیا عرشہ والے نے ادوں دفاع کیتا میرے مصطفیٰ والوں جواب دیتا عرشہ والے نے فرقی ہویا تو انو تسی بھی دیوانے آجوئیوں یہ کسوں نے کی تھی گڑبڑ میں ٹاکے بنگالیوں نہیں آیا مینو کعبہ دے خدا دی قسم میں تانوں بھی جاننا تسی مینو جان دے ہو نہ میں باہر دے ملکوں آیا نہ باہر دے شہروں آیا اساں تہیہ کیتا ہے پہلے کسے نو چھیڑنا نہیں تے جیڑا پہلے چھڑے گا انہوں معاف بھی کرنا اسی نرے من کے پھرن والے نہیں حجریاں چ بیٹھ کے تسبیحاں پھرن والے نہیں اساں پہلے کسے نو چھیڑنا نہیں تے جیڑا پہلو چھیڑے انہوں بولو چھڑنا دیکھو میں ذرا اعلان کراں انتظامیہ اگر ہے تو میری بات نوٹ کرے اگر کوئی چوکی تو آیا تھانے تو آیا تو میری بات نوٹ کرے ہونے آن تو پہلے منو تھانے دار صاحب نے پوچھا سی یزدانی صاحب تواڈے جلسے دی منظوری ہے کہ نہیں میں کہا جناب ساڈی منظوری نہ ہوئی تو سپیکر ضبط کرو کیس کرو مقدمہ کرو اسی باقاعدہ منظوری لئی ہے منظوری نہ جلسہ کر رہے ہیں باقی رہ گیا مسئلہ کسے نو چھیڑن دا چھڑان دا لان دا تان دا اور خدا دی قسم اٹھا کے کہنا اسی اے کرن دے عادی نہیں تے جے سانو کو چھیڑے اسی پھر او برے دے کر تو پیچھا رہن دے بھی عادی نہیں آج تساں نوٹ کرنا اور تیار رہو 2000 4000 دا مجمع اگر ہون کوئی نعرہ بازی بار کر دے انہوں پھنڈ دیو کٹ دیو ذمہ دار یزدانی ہے جو ہوئے گا سنو سنو اگر میرے جلسے کو آ کے مداخلت کرتا ہے انتظامیہ نوٹ کرے اگر سانو چھیڑ دے نعرہ بازی کر دے کوئی گالی گلوچ کر دے ہنگامہ آرائی کر دے ساڑھے جلسے نو درم برم کر دے نوٹو بھی کر لے اور انتظامیہ یاد رکھے جو نتیجہ نکلے گا پھر انشاءاللہ میں جانا گا تسی بھی اہل حدیثاں دے تخم نہیں جڑا تانوں چھیڑ کے تر جائے تے میں بھی یزدانی نہیں جے قرآن دے بار کو گل کراں سنو اصل پتہ ہے گل کی ہے جنیاں اساں آتا پڑھنیاں انہاں آکھنا ہے گالیاں ہی کڈ رہے ہیں یہی تے لڑنیاں نے یہی تے انہاں نوں پتہ ہے کہ اساں دن رات گالیاں کڈنیاں نے ادھر قرآن پیش ہوندا ہے تے لوگ ادھر کیوں نہ جان اور اس واسطے اللہ دی رحمت ہے اللہ تیرا احسان ہے اللہ تیرا فضل ہے قاری صاحب کہ یزدانی دے جمعے دا اجتماع ان عظیم اجتماع ہے کہ ارد گرد دے اور انہاں دے شہراں دے سارے اجتماع یزدانی دے اجتماع دا مقابلہ نہیں کر سکتے اس واسطے کہ قرآن انہاں نوں کھچ کے لیاوندا ہے قرآن دی تاثیر کھچ کے لیاوندی ہے اور کاموں کی دی کسے مسجد دا اجتماع نہ گجرا والے لاہور دی انہاں دی کسے مسجد دا اجتماع انہاں نہیں ہوندا
جنہ اس فقیر دے جمعے دا اجتماع ہوتا ہے۔ اصل گل یہ ہے کہ اسا جنہ قرآن سنانا ہے وہ کئیاں نو لڑ جانا ہے، اسا سنانا ہی رہنا ہے، اسا قرآن سنو، قرآن سنو۔ تو خیر بات ہور پاسے چلی گئی، تسی ذرا میرے وال متوجہ رہو۔ میں دس رہا سا، انہاں آکھیا مجنون ہے، انہاں آکھیا انک لمجنون، حافظ صاحب انہاں آکھیا انک لمجنون، اور رب ہن جواب دین لگا، رب دا جواب سنو۔ اللہ فرماندے نے نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون وان لک لاجرا غیر ممنون وانک لعلی خلق عظیم۔ انہاں کیا انک لمجنون، آواز آندی ہے نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون ما انت بنعمت ربک بمجنون وان لک لاجرا غیر ممنون وانک لعلی خلق عظیم۔ اللہ میں تیرے قرآن تو قربان جاواں، لکھاں جانا اپنیاں نثار کر دیواں۔ آواز آندی ہے مینوں نون دی قسم، مینوں دوات دی قسم، مینوں قلم دی قسم، جو لکھ دے نے او دی قسم، ما انت بنعمت ربک بمجنون، میرے محبوبہ مینوں دوات دی قسم، مینوں قلم دی قسم، مینوں جو لکھ دے نے او دی قسم، ما انت بنعمت ربک بمجنون، تو اپنے رب دی نعمت نہ دیوانہ نے کی مطلب جدوں دی دوات بنی ہے، جدوں دا قلم بنیا ہے، جدوں دا لکھن والے پیدا ہوئے نے، اے میرے محبوبہ لاڈلے نبیاں، اس ویلے تو لگ کے اج دے وقت تک کسے لکھن والے نے کسے قلم دے نال کسے دوات وچوں سیاہی لے کے اج تک تینوں دیوانہ لکھیا ہی نہیں، تینوں دیوانہ لکھیا ہی نہیں، تو دیوانہ ہے ہی نہیں۔ کیوں؟ دلیل کی ہے، دلیل سنو، ان لک لاجرا غیر ممنون۔ اے محبوبہ جڑے دیوانے پاگل ہوندے نے انہاں دیاں گلاں دا مول نہیں پیندا، عملاں دا مول نہیں پیندا، لکھن پڑھن وچ نہیں آوندے۔ ان لک لاجرا غیر ممنون، اے محبوبہ تیرے عملاں دا تے ثواب لکھن وچ آوندا ہی نہیں، تیرے عملاں دا ثواب لکھن وچ آوندا نہیں۔ دوسری دلیل کی ہے وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ۔ سونیا جڑے دیوانے ہوندے نا پاگل، انہاں نوں کوئی چھیڑے نہ تے ایویں چھیڑ دے، اور جڑا دیوانہ ہوئے پاگل ہوئے انہوں کوئی چھیڑے نہ تے او جاندیاں رائیاں دے سر تے مٹی پاندا ہے، وٹے ماردا ہے، چپ کیتے سندیاں نوں او ایویں چھیڑدا ہے، چپ کیتے بیٹھیاں چ آ کے غوغا مچاندا ہے۔ دیوانے دا کم ہوندا ہے کہ او دے کولوں جڑا چپ کر کے ننگے اونوں بھی وٹا ماردا، گالی کڈدا۔ اے محبوبہ دیوانہ تے نہ چھیڑن والے نوں چھیڑدا، ہائے نہ چھیڑن والے نوں وٹے ماردا، پر سونیا تینوں کوئی وٹے مار جائے تو دے واسطے دعاواں کر، تینوں کوئی گالی کر دے تو دے تے پھول نچھاور کرنا، اس واسطے تو دیوانہ ہو سکتا رب نے اپنے مصطفیٰ دی دیکھو مدحت سرائی کی تھی ہے وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ۔ ایک اور والا آیا، ذرا میرے وال تکنا، اے دا نام ہے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ۔ پریشان چہرہ اڈیا، آقا فرماندے نے پیاریا کس طرح آیا ہے؟ آج پریشان ہے، ہزی خاطر ہے،
پریشان کلے غم زدہ آقا کی دساں اج میں اپنی ماں دی اگے تہاڈا ذکر کیتا اسلام دی دعوت رکھی تے میری ماں نے تانوں مندا بولیا میری ماں نے تانوں مندا بولیا آقا فرماندے نے تیری ماں مندا بولیا تو کیویں آیا آقا میں تے آیا کہ میری ماں واسطے ہدایت دی دعا کر دیو جے کو اج دا ہوندا میرے ورگا تہاڈے ورگا وہ آندا کہ تیری ماں جو گال کڈی ہے تے میں 50 کڈنا نا نہیں آقا نے فرمایا چنگا انہیں گال کڈی اسی وہ دے واسطے دعا کرنے فرماندے نے اللہم دے ام ابی ہریرہ اے عرصہ والے کاموں کی والو ایتھے بھی نوٹ کرو نبی بھی منگ دے تے خدا کو لو منگ دے اے عرصہ والے میرے ابو ہریرہ دی ماں نو ہدایت عطا کر دے دعا ہو گئی او گج کے بولو دعا سارے بولو سارے دعا دعا ہو گئی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماتے نٹھیا نٹھیا پجیا پجیا میں اپنے گھر جانا وا دروازے تے جا کے وینا ماں نے اگو دروازہ بند کیتا اندر کنڈی ماری ہے میں دروازے تے جا کے دستک دینا کھٹ کھٹانا وا ماں کہندی ہے وے پترا ذرا ٹھہر جا لہجہ بدلے انداز بدلے الفاظ بدلے نے میں سمجھیا گل بن گئی ہے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کعبہ دے خدا دی قسم میں گھر پیچھوں پہنچیا نبی دی دوارشاں تے پہلوں پہنچ گئی فرماندے نے ماں کنڈی نہیں کھول دی آندھی ہے پترا ذرا کھلو جا میں دروازے تے کان لایا مینوں آواز آندی ہے ماں غسل پہ کر دی ہے پانی ڈگن دی آواز آندی ہے بیجا بیجا پانی ڈگن دی آواز آندی ہے برتن کھڑکن دی آواز آندی ہے میں سمجھیا میری ماں پہ غسل کر دی ہے فرماندے نے تھوڑی دیر نہیں گزری میری ماں غسل کر دی ہے کپڑے بدل دی ہے پروانیوں تکنا ذرا فرماندے نے کپڑے بدل کے تے آ کے کنڈا کھول دی ہے ہاتھ کنڈے نو پایا تے زبان نہ کہندی ہے اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ وَأَشْهَدُ أَنَّ مُحَمَّدًا عَبْدُهُ وَرَسُولُهُ دیکھئے اور کیوں نہ کلمہ پڑھ دی رب اندہ پڑھ کے ہی جان دی نون والقلم وما يسطرون ما انت بنعمت ربک بمجنون وان لک لاجرا غیر ممنون وانک لعلی خلق عظیم زماد آندا ہے عزت قبیلے دا آندا میں لوکاں دسیا اے محمد تیرا سر پھر گیا میں بڑا معالج ہاں حکیم حاذق ہاں طبیب حاذق ہاں میں طب وچ بڑا ماہر ہاں میں حکمت دا بڑا ماہر ہاں میں علاج کرنا آیا ہاں آقا فرماندے نے زماد گل تو کر لئیے میری سن لا او دے بعد تو فیصلہ کری علاج تیرا ہون والا کہ میرا ہون والا جے تیرا ہون والا تو کروا لا جے میرا ہون والا میں کروا لاں گا کہنے لگا محبوبہ میری گل تے مک گئی ہے تسی اپنی سناؤ جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام کوئی اگوں جواب نہیں کر کوئی ہور ہوندا نا مولوی تے او آندا تو مینوں آکھیا پاگل تو پاگل تیرا پیو پاگل تیرا دادا پاگل تیرا پردادا پاگل تیریاں 7 پیڑیاں پاگل لیکن آقا نے اگوں انج جواب دیتا نا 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 آقا نے فرمایا میاں گل سن تو اپنی کر لئی ہے ساڈی سن لے او کہن لگا سناؤ جی پتہ نہیں کی گل سناؤ گے جگاں دے پیر ہور کو گل نہیں کردے آپ فرماندے نے الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد ان لا اله
الہ الا اللہ وحدہ لا شریک لہ ونشہد ان محمدا عبدہ ورسولہ کعبہ دے خدا دی قسم پروانے ہو جدو اتھوں تک وہ کافر جگاں دے پیر کو خطبہ سندا ہے آندا ہے محمد رب دا واسطہ یہ خطبہ ایک بار مینوں پھر تے سنا جگاں دے پیر پھر سناندے نے جدو پھر سندا آندا سونیا رب دا واسطہ یہ خطبہ مینوں ایک بار پھر تے سنا اور کافر عربی سی عربی دان سی انہوں خطبے دے معنی سمجھ وچ آ گئے وَأَشْهَدُ أَلَّا إِلَٰهَ إِلَّا اللَّهُ وَحْدَهُ لَا شَرِيكَ لَهُ جگاں دے پیر تیسری دفعہ جدو ایتھے پہنچدے نے او کافر جڑا آیا او نال ہی پڑھنا شروع کر دے وَأَشْهَدُ أَلَّا إِلَٰهَ إِلَّا اللَّهُ وَحْدَهُ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ دیکھیں جیڑا آندا ہے کلمہ پڑھدا جاندا ہے نبی دے یار ود دے جاندے نے بولو نبی دے یار خدا دی قسم جویں اج دن بدن وہابی ودے جاندے نے نبی دے یار ودے کیوں نہ ود دے اے ادھر صاحب قرآن ہے تے رب دا قرآن ہے ادھر رحمان دا قرآن ہے حامل قرآن ہے صاحب قرآن ہے ماہ درخشاں ہے پیغمبر زمان ہے اور ادھر کی یہ رب دا قرآن ہے صاحب قرآن دا فرمان ہے زبان حبیب الرحمان ہے ودے جان گیا بولو وابی ودے جان گے جی نبی دے یار ودے گیا کیوں نہ ودا مینوں کعبہ دے خدا دی قسم ہے جڑا مسئلے کو اس ویلے دے صحابیاں دا وہ اج دے وہابیاں دا سن میں دساں اج کلمہ ہی پڑھانا ہے تانوں اج کی مطلب اج گوانڈیاں نو کلمہ ہی پڑھانا ہے کنہاں نو کاموں کی والیاں نو کلمہ ہی پڑھانا ہے تو ساتھ اے بھی میری گالی لکھی جانی ہے دیکھے آیا سی تے سانو آ گیا کلمہ پڑھو چل نہ پڑھ بابا نہ پڑھ آیا سی یہ نہ سویرے آکھنا دیکھو جی رات سانو گالیاں کٹ گیا آندا سی کلمہ پڑھو میرے مصطفیٰ علیہ السلام مکیوں نکلے ہائے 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 مدینے گئے بولو کتھے گئے مدینے گئے 1 سال رہے اینو سپیکر اٹھی کرو 2 سال رہے 3 سال رہے 4 سال رہے 5 سال رہے 6 سال رہے 7 سال گزرے 8 سال بیتے آقا 8 سال دے بعد جڑے مکے چو نکلے نہ کڈے گئے ہائے ہائے خون دے پیاسے تلواراں دا پہرا جدو آقا میرے نکلے خدا دی قسم 8 سال دے بعد آقا نکلے او جڑا 8 سال پہلو نکلیا کرو کلا نکلیا راہ چ 2 بن گئے غار وچ 2 وڑ گئے کرو کلا نکلیا راہ چ 2 مل گئے غار وچ 2 وڑ گئے ہائے ہائے اج 8 سال دے بعد کرو جڑا کلا نکلیا آہا غار تے جڑے 2 گئے سن اج 8 سال دے بعد اسے مکے چاہے تے 10,000 کنے ہزار آئے نہیں سمجھے اور اج تو 8 سال پہلے جڑا کلا کرو نکلیا راہ چو صدیق نو نال لیا تے جنہیں غاراں چ سپاں دے ڈنگ کھادے یہ 2 ہی نکلے 8 سال دے بعد مکے چاہے تے 10,000 دا لشکر لے کے آئے اب بولو ودے کے نا مکہ فتح ہو گیا کاموں کی والو مکہ فتح ہویا آقا بیت اللہ دے دروازے تے چڑھے
تے اعلان فرماندے نے او کون ہے جدے کول بیت اللہ دیاں چابیاں نے بیت اللہ دیاں چابیاں لے کے حضرت عثمان بن طلحہ انج کر کے اوندے نے سونیا اے چابیاں میرے کول نے آقا پکڑ دے نے انج کر کے چابی کھڑی کر دے نے حدیث پاک وچ موجود ہے فرماندے نے مکے والو اے تے دسو آ چابی اج بیت اللہ دی کدے کول ہے کہنے لگے محمد تیرے ہاتھ وچ فرمایا آئی جے نا بیت اللہ جتھے مینوں داخل نہیں سو ہون دیندے آئی جے نا بیت اللہ جتھے مینوں نمازاں نہیں سو پڑھن دیندے آئی جے نا بیت اللہ جتھے رب اگے مینوں سجدہ نہیں سو کرن دیندے آئی جے نا بیت اللہ جتھے مصطفیٰ نو خدا اگے جبینے نیاز نہیں سو چکان دیندے آئی جے نا بیت اللہ جتھے مصطفیٰ نو رب اگے سیس نہیں سو کرن دیندے آ چابی میرے ہاتھ وچ اے مکے دیو چودھریو اج تو 8 سال پہلے میں کہیا سی ایک ویلا آئے گا بیت اللہ دی چابی میرے ہاتھ وچ آ کے رہے گی دروازہ کھولیا دروازہ کھول جاندہ خوشیاں بڑیاں نے آقا نو لیکن خوشی وچ آ کے میں نبی نے کسے نو نچن ٹپن دا حکم نہیں دیتا اور میرے مصطفیٰ نے دروازہ کھولیا شکرانے دے نفل پڑھن واسطے رب اگے سجدے چ ڈگ پے نفل پڑھ کے باہر نکلے نے میرے وقت تک نا باہر نکلے نے سارے چودھری مکے دے کافر بڑے بڑے تگڑے تگڑے انہاں دیاں دئیاں کم دیاں نے پیاں کھلوتے لرزہ بر اندام نے پیرا تھلیوں زمین پہ نکل دی ہے میاں کپ کپی تاری ہے زبانہ کنگ ہو گئیاں نے ہتھاں چ راشا نکلا آیا ہے ہوٹھ انہاں دے خشک ہو گئے نے گلے جڑے نے وہ بھی خشک ہو گئے نے اللہ اللہ میرے آقا فرماندے نے اے مکے والیو اور مینوں تواڈے مظالم یاد نے زیادتیاں یاد نے تساں میرے گل چ کپڑا پا کے پھا دیتے تساں میرے سر چ کوڑا کرکٹ سٹیا تساں میری راہ وچ کنڈے کھلارے تساں میرے بلال دیاں لتاں نو رسیاں بن بن کے کسیٹیا تساں میرے یاراں نو تتیاں ریتاں تے لٹایا تساں میرے پروانیاں نو سلگ دے کولیاں اُتے لٹایا اور تساں میرے بائی کاٹ کیتے تساں خون دیا بہا دیتیاں تو سانو میامارا نو اٹھا نال بن کے 2 ٹکڑے کر دیتا اور تو سا شیب ابی طالب چ مینوں 2.5 سال بند کر دیتا میں تے میرے بچیاں نے درختاں دے پتے کھا کھا کے گزارا کیتا اور تساں زیادتیاں کیتیاں تساں میرے تے ظلم کیتے میرے یاراں نو ستایا میں اج تواڈے کی سلوک کراں گن گن کے بدلے لین تے جی کردا میں بھی انتقام لے سکنا وا او کہندے نے سونیا تیرے کو بدلے دا سانوں توقع نہیں سونیا تیرے کول بدلے دی توقع نہیں انتقام دی توقع نہیں میرے آقا فرماندے نے او مکے والے سن لو تواڈے ظلم تے یاد نے لیکن اج میں تواڈے نال او سلوک کرنا جڑا یوسف کنانی نے اپنے بھراواں نال کیتا سی لا تسریب علیکم الیوم انتم الطلقاء جاؤ جاؤ سارے نو میں معاف کر دیتا ہے سارے نو چھڑ دیتا ہے کوئی انتقامی کاروائی نہیں ہوئے گی مینوں کعبہ دے خدا دی قسم ہے جگاں دے پیر دا اعلان رحمت سن کے اعلان معافی سن کے اعلان عفو سن کے 2000 کافر مکے وچ او پڑھدے نے ونشہد اللہ الہ پڑھو پڑھو واشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ ونشہد ان محمدا عبدہ ورسولہ مدینے 10,000 آئے میں مکے 2,000 نال مل گئے کنے ہزار ہو گئے اور بولو بھابی ودنے کہ نہیں اچھی بولو ودنے کہ نہیں اتوں 10 آئے مکے 2,000 نال مل گئے 10 تو 12 ہو گئے منٹ سیکنڈ چکو خدا دی قسم آقا 15 دن مکے چ رہے کنے دن رہے پروانیوں کنے دن رہے 15 دن رہے 15 دن دے بعد پھر واپس جانا ہے نا مدینے تے حنین والوں پھیرا پہ گیا آہا حنین بھی فتح ہو گیا بولو حنین فتح ہویا 24,000 اونٹ ہاتھ وچ آئے 40,000 بکریاں آئیاں اور میاں 4,000 چھنٹانک چاندی ہاتھ وچ آئی 4,000 چھنٹانک چاندی ہاتھ وچ آئی تے 6,000 قیدی بنا لے
کنے ہزار؟ 6000 ہاتھ کڑیاں لا لیاں قیدی بنا لے قیدیاں دے اندر امام الانبیاء حبیب خدا محبوب کبریا میرے تے تواڈے پیر وابیو میرے تے تواڈے پیر و مرشد علیہ الصلوۃ والسلام دی دودھ دی پین شیما حلیمہ دی بیٹی گرفتار ہو کے آئی راہ چاندی ہے وے نبی دیو فوجیو میری ملاقات اپنے نبی نہ تے کرا دیو وہ آندے نے شیما تو ساڈے نبی نو کیویں جاننی ہے تسی ملاقات کراؤ گے تے پیت راز سارے کھل جان گے در مصطفیٰ تے پیش کردے نے آقا بیٹھے نے خیمہ لگا آقا بیٹھے نے ہاتھ کڑی پہن نو لگی ہے در مصطفیٰ تے پیش ہوندی ہے آن کے دل ڈل جاندا اکھاں بہ جاندیاں نے دل پھس جاندا اکھاں روح پیندیاں نے آن کے آندی ہے وے ویرا میں تے شیما حلیمہ دی جائی تیری دودھ دی پین شیما جگاں دے پیر نو پتہ نہیں تو بولو جگاں دے پیر نو خدا دی قسم پتہ نہیں ہے کون ہے آقا دی عمر پتہ جے 61 سال ہے جدو حنین فتح ہویا تے 2 سال مگروں زندہ رہندے نے 63 وچ فوت ہو جاندے نے اور میاں او پہچان کرواندی ہے تے نبی نو پہچان ہوندی ہے آندی ہے وے نبیا وے میرے ویرا میں تے تینوں 5 سال ہتھاں تے چک چک کے لوریاں دیندی ہوندی سا میں تے تینوں چک چک کے آندی سا یا رب اب کے لنا محمدا حتی راہو یافعو امردا ثم راہو سیدا و مسعودا و اکبت عادیو معن صدا وعادی زنی دوم وابدا اللہ میرے ویر دیاں لمیاں زندگیاں کر دے اللہ میرے ویر دیاں حیاتیاں دراز کر دے اللہ انہوں جگاں دا پیر با دے جہان دا سردار بنا دے اللہ میرے ویر دے دشمنوں تباہ و برباد فرما دے مینوں رب کعبہ دی قسم ہے بہن شیما دیاں دعاواں رب نے ویر دے حق وچ ساریاں ہی قبول کر لیاں جدوں گرفتار ہو کے آندی ہے اپنے ویر نو جگاں دا پیر پاندی ہے تے روندی ہے کرلاندی ہے ہائے اکھاں دے آنسو بہاندی ہے تے آندی ہے سن وے ویرا بدر منیرا تے عالم دیا سردارا تو میں پین رضائی تیری تو ویر پیارا سن میں پیر پیران دیا پیرا تو بیٹھے وچ کچاری میں پردیسن دور دراڈی سن گل تو ایک میری اسی غریب کنگال نمانے تے تسی سردار ہو چیرے دکھاں درداں والیاں گلاں کرنیاں نال میں تیرے چھوٹیاں ہوندیاں ویکھی سی میں تیری شکل پیاری اج بڑھیا ہویا کر ویکھی میں اج دوجی واری ماں میری تینوں دودھ پلاندی تے میں سا تینوں چاندی میں نال محبت تینوں چاندی سارا دن کھڈاندی تو اج ہو گیا پیر جگاں دا تے پایا انعام او چیرا پکڑ لیاندا ہے صحابہ تیریاں قوم قبیلہ میرا اج ویرا میں قیدی ہو کے آئی تیرے دوارے اے گل
سن کے چھم چھم رو پے رب دے نبی پیارے اور پروانے موڈیا تو چادر لا کے پاک رسول الہی ہیٹ بچائی سی ماتائی ادبا نال بٹھائی اصحابہ نے نفرت کی تھی غیر مذہب دی مائی اے کمبل پاک مزمل کیوں اے دیٹ بچائی نبی کے آنا نفرت کرو اے اللہ ٹور لے آندی اے جے میری پین رضائی جو منو رئی کھڈان دی حکم دیتا صحابہ تائی رب دے نبی سہارے ادب و احترام و شیما تائی اور چھڑ دیو قیدی سارے جلدی چھڑ دیو قیدیاں تائی جد حکم سنایا ہائے ہائے جلدی چھڑ دیو قیدیاں تائی جد حکم سنایا پین شیمان دے قیدیاں سن کے او کلمہ بول سنایا او کاموں کی والو کیوں نہ کلمہ پڑھ دے 6000 دے 6000 پڑھ دینے وَنَشْهَدُ اللَّهَ إِلَهَ إِلَّا اللَّهُ وَحْدَهُ لَا شَرِيكَ لَهُ وَنَشْهَدُ أَنَّ مُحَمَّدًا عَبْدُهُ وَرَسُولُهُ پڑھ دے کیوں نہ نور والقلم وما يسطرون کہو سبحان نور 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 والقلم وما يسطرون ما انت بنعمت ربك بمجنون وان لك الاجر غير ممنون وانك لعلى خلق عظيم 10,000 آئے 12 مکے ہوئے 12 اتھوں ترے ہونے میں جا کے 18,000 ہو گئے وابی ود دے گئے بولو وابی اچھی بولو وابی ود دے گئے خدا دی قسم جنیاں سانو بہتیاں گالا کٹو گے انہیں وابی ود دے جان گالیاں کٹواڑیاں گالیاں سانو کیوں دیاں نالیاں سانو کیوں دیاں جنیاں بہتیاں ربا گالیاں کٹ دی رہے ربا گالیاں اسی سہندے رہیے قرآن اور جنیاں خدا دی قسمیں ساج سانو کو گالیاں کٹے گا اسی ایک رات وچ انیاں ایتا سنا دیاں گے اسی انیاں ایک رات وچ ایتا سناواں گے وابی ودن گے کہ نہ بولو وابی ودن گے اچھی بولو وہابی اہل حدیث ودے رہن گے ودے رہن گے ودے جان گے ودے جان گے اور ودے جان گے کیوں نہ ودا اے راگی اہل حدیثاں دا راگی اہل حدیثاں دا چنگا پاگی اہل حدیثاں دا اوے راگی اہل حدیثاں دا چنگا پاگی اہل حدیثاں دا او میاں اے وجدی اہل حدیثاں دا اے مجدی اہل حدیثاں دا اے ذکری اہل حدیثاں دا اے فکری اہل حدیثاں دا اے مانی اہل حدیثاں دا اے چینی اہل حدیثاں دا اے قرآنی اہل حدیثاں دا رب رحمانی اہل حدیثاں دا اے قرآنی اہل حدیثاں دا آکھو قرآنی اہل اے آکھو قرآنی اہل اے قرآنی اہل حدیثاں دا رب رحمانی اہل حدیثاں دا میرے مصطفیٰ علیہ السلام
نے انج کر کے اسلام پھیلایا، اخلاق نہ پھیلایا، کردار نہ پھیلایا، عفو نہ پھیلایا، رحمت للعالمین دی شان نہ پھیلایا۔ اور رب چرچے کردا ہے، رب دعائیاں دیندا ہے، رب تذکرے کردا ہے۔ فرمایا فبما رحمت من اللہ لنت لهم ولو كنت فظا غلیظ القلب لانفضوا من حولك۔ کتے چرچے ہو رہے ہیں، لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم۔ کتنی آواز آؤں نے وما ارسلناک الا رحمت للعالمین۔ کہتے آواز آتی ہے وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ۔ اور بھابیو ایسی شان والے نبی تو جان کمانو جی نہیں کرتا؟ خدا دی قسم میں لکھا جانا قربان کراں ایسی شان والے پیغمبر۔ دل کردہ اس نبی دی شان دا قرآن پڑھا، قرآن تے پڑھیا مصطفیٰ دی شان نال پڑھیا۔ کتے نبی دے چہرے دا تذکرہ، کتے نبی دی اکھاں دا تذکرہ، کتے نبی دے ہونٹاں دا تذکرہ، کتے نبی دے دنداں دا تذکرہ، کتے نبی دے والاں دا تذکرہ، کتے مصطفیٰ دیاں زلفاں دا تذکرہ، کتے نبی دے ہتھاں دا تذکرہ، کتے نبی دی زبان دا تذکرہ، کتے نبی دی نظر دا تذکرہ، کتے نبی دے پیراں دا تذکرہ، کتے نبی دے لباس دا تذکرہ، کتے نبی دے یا ایھا المزمل دا تذکرہ۔ او میاں کتے میرے مصطفیٰ دی نماز دا تذکرہ، کتے نبی دے حج دا تذکرہ، کتے مصطفیٰ دے روزے دا تذکرہ، کتے نبی دی زکات دا تذکرہ، کتے مصطفیٰ دے صدقات دا تذکرہ، کتے مصطفیٰ دے جہاد دا تذکرہ، کتے آقا دے غزوات دا تذکرہ، کتے نبی دے صدیق دا تذکرہ، کتے مصطفیٰ دے فاروق دا تذکرہ، کتے نبی دے عثمان دا تذکرہ، کتے نبی دے حیدر کرار دا تذکرہ، کتے مصطفیٰ دی عائشہ صدیقہ دا تذکرہ، کتے میرے مصطفیٰ دیاں بیٹیاں دا تذکرہ، کتے ازواج مطہرات دا تذکرہ، کتے نبی دے دن دا تذکرہ، کتے نبی دی رات دا تذکرہ، کتے مصطفیٰ دی صبح دا تذکرہ، کتے مصطفیٰ دی شام دا تذکرہ، کتے نبی دی زندگی دا تذکرہ، کتے نبی دی موت دا تذکرہ۔ سارا قرآن پڑھیا، سارا قرآن نبی دی شان نال۔ بولو نبی دی شان۔ اور اسے واسطے میں تیا نہ ہننا مدینے دے چن تو میں چن وار دیواں، مدینے دے چن تو کہو سبحان اللہ۔ بابیاں کو نبی دی شان سن، جنہ دا پیر ایک کے اور جنہ دا پیر تے جنہ دے پیران دے فلاڈ آئے نے نبی دی شان کی جانتے نے۔ ساڈا پیر ہے کہ ساڈی سرکار، ساڈا دربار بھی ہے کہ مکہ، ساڈی سرکار مدینے بھی ہے کہ ہم مدینے دے چن تو میں چن وار دیواں، مدینے دے چن تو میں چن وار تہاڈا وار دین تے جی کردا ہی نہیں، تسی آپ ہی وارے گئے ہو۔ مدینے دے چن تو میں چن وار دیواں، او تن وار دیواں تے من وار دیواں، مدینے دے چن تو میں چن وار دیواں۔ تانوں پتہ نہیں تھوڑے تھوڑے شعر میں بھی بنا لگ پیا۔ مدینے دے چن تو میں چن وار دیواں، او تن وار دیواں تے من وار دیواں، او ایسے ایسے میں پھل تو چمن وار دیواں، ایسے وہ پھل تو چمن وار دیواں، مدینے دے چن تو میں چن وار دیواں، یوسف کے نانی دا حسن وار دیواں، یوسف کے نانی دا حسن وار دیواں، مدینے دے چن تو میں چن وار دیواں، او چن نو بھی کر کے دکھن وار دیواں، او چن نو بھی کر کے دکھن وار دیواں۔ بابیا میں چن نو بھی کر کے دکھن وار دیواں، مدینے دے چن تو میں چن وار دیواں، او تن وار دیواں تے من وار دیواں۔